بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دیکھن والے بھین بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں تسی سارے ٹھیک ہووو گے۔ تے اج ماشاءاللہ موسم کافی پیارا بنیا، رات نوں بارش وی ہوئی آ۔ تے میں تہانوں چیک کرانا۔ چیک کرو جی، رات the time ہے تے تھاں وی جیہڑا نا بالکل ہی تھوڑا ہے، جانور ہی میرے بھجی جاندے نے۔ تے جیہڑا نا اندر ہک صرف بس کمرہ ہے، جتھے اسی جیہڑا نا بچے مساں پئے ہن۔ خاوند میرا وی بیڈ تے بیٹھا، اندر ہور منجی وی نہیں پے سکدی۔ تے بس ایہہ منجیاں جیہڑیاں نے ساریاں بھجیاں جاندیاں نے، چیک کرو، اے پئیاں نے، اے پئیاں نے۔ تے نکا جیہا بچہ میرا، او وچارا بھجن لگا، گاں شری او کھلی ہے، بھجن لگی ہے۔ اتنی تیز آ گئی نا بارش، اتنی تیز آ گئی، اللہ معاف کرے، بہت زیادہ بارش آ گئی۔ بکرے نوں میں اپنے نوں اندر کھلوا دتا ہے۔ اے چیک کرو، ستے پئے بچے میرے، اے سارے جیہڑے نا بچے ستے پئے نے۔ تے خاوند میرا اے بیٹھا جے، کیونکہ ہن بارش رکے، اسی دوویں منجیاں باہر کڈھیے۔ تے کوئی نہیں، اللہ پاک جیہڑا نا ضرور ٹکانا دیوے گا مینوں اپنا۔ تے میں وی اپنا جیہڑا نا اپنے کمرے بنا کے تے اپنے جانوراں واسطے پہلاں بناواں گی۔ تے بعد وچ اپنا بنا کے۔ مینوں بہت دکھ آندا، بہت دکھ آندا کہ میری گاں انی لاڈی آہی نا، جیہڑی او وچاری جیہڑا نچدی کددی پئی ہے، جدوں بارش پیندی تے بھجی رہندی۔ تے چھوٹا جیہا میرا بچہ وچارا، دیکھو حالات کنی ہو گئی، انی تیز بارش ہو گئی ہے۔ توبہ میری یا اللہ، استغفر اللہ، بہت زیادہ بارش ہے۔ موٹر سائیکل ساڈا او بھجدا پیا ہے۔ اندر نا بالکل وی تھاں سوڑا ہے تے منجیاں ساریاں باہر بھج گئیاں۔ چلو کوئی نہیں، اللہ پاک ضرور دیوے گا۔ او وی تے انسان ہن جیہڑے وچارے پکھیاں لا کے بیٹھے نے۔ اللہ پاک جیہڑا نا انشاءاللہ ضرور دیوے گا۔ ہن بارش جس ٹائم رکنی ہے، اس ٹائم میں اندر بہنا ہے، باہر منجی پاواں گی اندروں کڈھ کے، تے فیر میں لمی پواں گی، ورنہ ایویں ہی کھلی رہواں گی۔ خاوند میرا ایویں بیٹھا رہے گا۔ تے کوئی نہیں، شکر ہے اوہدی ذات دا، لکھ تے کروڑ واری شکر ہے۔ بہت زیادہ بارش ہو رہی ہے، بہت زیادہ۔ چیک کرو، انی زیادہ بارش نے، اللہ معاف کرے، آئی پتہ نہیں کیہڑے پاسے۔ دن وی ہوئی سہی، پر دن تھوڑی ہوئی سی، تے ہن تاں بہت زیادہ اینا کو بدل آ گیا نا۔ آ سارا بدل تے لشکارے پے رہے۔ رات the time ہے جی۔ نماز پڑھن لگے نے، باہر ہی پڑھن لگے۔ تے پانی چیک کرو کنا کھلا ہے جی۔ تے فیر ایتھے فیر نا ویہڑے دے وچ پانی کھلو گیا، اندر فیر تھاں کوئی نہیں سی نماز پڑھن دی، تے ایتھے آن کے نماز لگن پڑھن۔ تے اللہ پاک انہاں نوں توفیق دے نماز پڑھن دی، پنج وقت نماز پڑھی جان۔ تے اسی سب واسطے دعا کرنے کہ اللہ سوہنا سب نوں توفیق دے نماز دی۔ باقی جیہڑا نا ہے تے چکڑ سی تھلے واہوا گارا جے۔ چلو ہن تن چار نا تھلے فومے جے سن تے او تھلے پا کے فیر او لگے نماز پڑھن۔ ادھر اس پاسے پانی ہے بہت زیادہ، وچ ویہڑے تے پانی کھلا ہے۔ چلو کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا۔ سارا ہی نا ویہڑے دے وچ پانی کھلو گیا۔ اے ویکھو جی، ساڈے والے پاسے تے بہت زیادہ کھلو گیا، کیونکہ ایہدا نا اس پاسے ڈال بنائی سی انہاں پانی دی، سارا پانی ادھر نکلے۔ اے چیک کرو پانی کتھے کھلا، کنا پانی کھلا۔ اے سارا ہی پانی پانی کھلا ہے۔ تے باقی کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا۔ اے ویکھو جی، سب پانی۔ The time ہی ہو گیا تے خاوند میرا وضو کرن لگے نے، نماز پڑھن۔ تے اس توں بعد اللہ خیر سکھ رکھے تے اسی وی تیاری کراں گے نماز دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں تمام دیکھن والے بھیناں بھائیاں، کیا حال چال جی؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستی عطا فرماوے۔ جو مسلمان بیمار، اللہ پاک انہاں نوں شفا عطا فرماوے۔ جو بے اولاد، انہاں نوں اولاد عطا فرماوے، تے جو بے گھر، اللہ پاک انہاں نوں گھر عطا فرماوے۔ آمین جی۔ بسم اللہ۔ رات بارش آئی سی بہت زیادہ، تے جیہڑا نا پانی شانی ویہڑے چ واہوا کھلا سی، لگی ساں چکن۔ تے میں اپنے بھیناں بھائیاں نال سلام دعا پہلاں کر لواں، تے فیر جیہڑا نا کڈھ لواں گی سارا پانی۔ تے اس بعد فیر جیہڑا نا اٹھ کے اللہ نوں یاد کر کے نماز پڑھیے۔ تے ہن لگی آں اپنے کاروبار نوں، جیہڑا وی کاروبار ہے، کیونکہ مسجد دے وچ ہی جانا ہے، جو کم وی ہے مسجد دا، اوہ وی جا کے اپنے بندے نال کروانا ہے۔ تے اللہ خیر سکھ رکھے گا۔ ایہہ سارا پانی جیہڑا نا میں ہن مانجے نال نا اوہ جھاڑ دتا، چیک کرو۔ سارا ایتھے نا ساڈے بوہے دے اگے زیادہ ہی کھلا پانی۔ سن، اوہ وی ساریاں نا بارش نال نا خراب ہو گئیاں۔ تے بالن وی اکا کوئی نہیں سا، اک دو ڈاہنیاں سن بس جیہڑیاں لے آندیاں۔ تے ہن چاہ چ بنا کے تے فیر جانی آں کدھروں 200 دا فیر بالن لیا کے تے رکھنی آں۔ فاطمہ روٹی فیر بنا لوے۔ کرو جی۔ تے بارش توں بعد ہریالی چیک کرو جی۔ میں اتے چڑھیا ساں کوٹھے تے، پینل، رات نوں انہاں دیاں کوئی تاراں توراں لہہ اتر گئیاں سن۔ تے نالے ایہہ اتے نا جانور آ کے بہندے آ، انہاں واسطے میں اتے نا باجرا پاؤن آیا ساں۔ ایس جگہ تے چھاں ہوندی اے۔ جی میں نا اتے ایہہ باجرا پلیٹ چ پا کے رکھ دتا، چلو جانور ایتھوں چگ چگ لین گے۔ مزید اوہ تھلے چینی وی پا دتی، کیڑے وغیرہ ایتھے کافی ہوندے نیں۔ تے اینا کو رکھ دتا، کل نوں فیر اینا کو ایتھے اتے رکھ دیاں گے۔ ویکھو بدل دا کیا ہی نظارہ جی اتے۔ آ ویکھو۔ ویکھو جی، ایہہ ڈگ جانی اے۔ آدھی جگر آپے چڑھ کے آئی اے، ویکھ ایندا کم۔ ایہنے ڈگ جانا، تھلے لے جانا۔ بائے بائے کر دے، بائے بائے کر دے۔ پھپھو۔ پھپھو نوں بائے بائے کر دے، او پھپھو نوں بائے بائے کر دے۔ آگاں ہی جانا اس واسطے اک واری کم۔ جی بسم اللہ، میں آ گئی ہن بالن ٹکن۔ گھر بالن کوئی نہیں سی بالکل ہی، تے اے علی محمد نے نا چھوٹے چھوٹے ککر جیہے وڈھ کے رکھے ہوئے سن بالن وی، چلو سک گیا تے بل جائے گا۔ تے ہین تے زیادہ کنڈے، میں آکھیا چلو کوئی گزارا تے کریے نا۔ اکا گھر بالن ہے ہی نہیں سی۔ کنڈے شنڈے میں ٹک لینے آں۔ بچیاں نے چیک کرو اپنا گھر کیسا بنایا ہویا ہے، ماشاءاللہ۔ جدوں سکولوں آ جاندے نا، چھٹی ہو جاندی نے، سکولوں آ کے روٹی پانی کھا کے تے ایتھے آن کے بہہ جاندے۔ ہن وی اج سکول نہ جانا، کیونکہ ساڈے جیہڑا نا تے ہفتہ تے اتوار ہن ایہہ 2 دن چھٹی کر دیندے نے ٹیچراں۔ تے اوہ فیر ایتھے ہن صبح صبح آئے سن بچے سارے، ہن کھیڈ کھوڈ کے گھر چلے گئے، چاہ چو پیون۔ میں چاہ بنا کے تے آ گئی ہاں ادھر، میں آٹا اوٹا میں گن آئی ہاں۔ تے موسم بہت زیادہ خراب ہویا کھلا تے کیونکہ برانڈا وی اس طرح دا ہے وی اوہ چوندا بہت زیادہ۔ تے میں آکھیا چلو جے اگر بارش آ گئی تے میں کمرے چ بہہ کے روٹی بنا لواں گی، جے نہ آئی تے مڑ اوتھے بنا لیساں۔ میرا ہی بدل آ گیا۔ کنڈے چیک کرو کنے۔ ایہناں دی جیہڑی نا وِس بہت زہریلی ہوندی، جدوں کنڈا وج جاندا نا، ایہدی وِس چڑھ جاندی اے۔ تے جتھے وی ایہہ کنڈا وجدا نا، اوتھے نا سوج بہت زیادہ چڑھ جاندی اے۔ تے ایہہ چھیتی کیتے ایندا زخم جلدی کھلدا وی نہیں۔ تے میں تے فیر ہن ٹکنے، مینوں مجبوری اے۔ گھر بالن نہیں، کدی اس طرح دا بالن نہیں سی ویکھیا، ہن مجبوری اے، مجبوری سب کچھ کرا دیندی اے۔ اج جی اسی بنان لگے آں ایتھے، ایہناں برانڈیاں دے وچ جیہڑے تہانوں پہلے تسی دیکھے وی ہونے نیں، ایہناں دے وچ روٹی بنان لگے آں، کیونکہ جیہڑا ساڈے والا چھپر اے، اوہ سارا ہی خراب ہو گیا ہویا۔ شاپر اوہدے تے نہیں ہے، مٹی نہیں، صرف کانے پئے نیں تے سارا چوندا اے۔ بارش دا وی موسم بنیا کھلا، بدل کافی سارا آ گیا ہویا، تے اس کر کے امی ہوراں نے کہیا کہ ایتھے اج روٹیاں بنا لینے آں، کیونکہ اندر کمرے دے وچ بنایا تے اوتھے فیر سارا دھوں ہونا تے ایتھوں بیٹھیا نہیں جانا، اس کر کے فیر ایتھے بنان لگے نیں۔ تے رمشا آ گئی اے، مانجا پھیرن لگی۔ چل چل، جلدی کر لے، منٹ مار۔ لو جی، 15 توں 20 منٹ لگے نیں تے ایہہ تھوڑا جیہا بالن ٹکیا گیا، کیونکہ ایہنوں بڑا دھیان نال ٹکنا پیندا اے۔ کنڈے بہت زیادہ نیں، اینے کنڈے نا، تے ایہنوں بڑا دھیان نال ٹکنا پیندا۔ میں تاں اینا دیر لائی۔ بیگم صاحبہ، کی کر رہے ہو؟ ایہہ جی چلھ لان لگی آں۔ چلھ ایتھے لان لگی؟ ہاں جی، ایہہ بس اٹاں جیہیاں جوڑ کے نا ایتھے، ہاں۔ تے ایتھے روٹیاں بنا لئیے۔ اودھر تاں فیر واہ ہے کوئی نہیں، بارش آندی پئی بہت۔ تے میں کہیا چلو ایتھے جیہڑا نا تھاں ہی اس طرح دا اوہ بنیا پیا۔ منٹ منٹ بعد میں کہیا اگ بجھان نال ایتھے اک واری بہہ کے روٹی بنا لینے آں، مڑ اوتھے جا کے اندر بہہ کے سکون نال بہہ کے روٹی کھا لواں گی۔ چلو، اللہ پاک دیسی، پریشان نہیں ہونا چاہیدا۔ کوئی گل نہیں، اللہ پاک دا شکر اے۔ ہاں، شکر کرنا چاہیدا اس رب دی ذات دا۔ اینے مینوں کنڈے وی اگے دو وج گئے نا، گندا جیہا بالن ٹکا۔ کوئی گل نہیں، اک دن میں کہندا بالن ویکھیا ہی نہیں آئی۔ اوہ آہندے نیں نا، وہ بدلے گا تقدیریں ایک دن، آخر وہ میرا بھی تو خدا ہے۔ ٹھیک ہے نا؟ ہاں جی۔ پریشان نہیں ہونا۔ بڑے ڈاڈھے لگدے نیں کنڈے۔ چلو بناؤ فیر روٹی، میں فیر جانا اے۔ اوہ کم جیہڑا نا اج کلیئر کریے۔ باہروں تاں ہو گیا تے ہن اندر اندر آیا تے اندر بارش ہوندی وی رہوے، باہر تے کوئی نہیں رولا۔ ایہہ آ جی اگ بل گئی اے تے اتے کی رکھ دتا جی ہن؟ چاہ رکھ دتی اے۔ چاہ رکھ دتی۔ ہاں جی، کیونکہ سویرے سویرے چاہ جیہڑی اے نا، اوہ نال ہی بچے روٹی نال کھاندے، پرونٹھے پکے ہوندے، فیر اوہ نال چاہ لیندے۔ ہاں۔ چلو، اللہ پاک خیر کرسی۔ موبائل وی اپنا بالکل اینڈ تے اپڑیا پیا۔ کوئی گل نہیں، اللہ پاک دیوے گا انشاءاللہ۔ انشاءاللہ اللہ دیوے گا، بالکل اللہ دیوے گا۔ اللہ سوہنے اگوں منگنا چاہیدا۔ اللہ کول وی منگی دا اے، سوہنے رب کول منگی دا اے۔ کدی بندے کول تاں اساں منگیا ہی نہیں تے نہ منگنا اے۔ انشاءاللہ رب ضرور دے۔ ٹھیک اے نا، اللہ پاک کولوں منگی دا اے۔ اللہ پاک اوہنوں وی تاں روزی دیندا اے جیہڑا کیڑا زمین دے وچ بیٹھا اے۔ ہاں۔ ٹھیک اے نا، ہن زمین توں باہر اوہنوں ہوا ہی نہیں لگدی۔ اللہ پاک اوہنوں زمین دے وچ روزی دیندا پیا۔ بالکل دیندا۔ اسی تاں فیر انسان آں، اسی باہر ٹردے پھردے ونے آں، کماندے ونے آں، ہتھاں نال اللہ پاک سانوں آ دتا، اسی کما کے کھاندے۔ بالکل جی۔ کوئی گل نہیں، اللہ پاک ضرور اپنیاں مشکلاں حل کرے گا انشاءاللہ۔ تے اپنے بھیناں بھائی اپنے نال جڑے نیں، اوہ دعاواں کردے نیں ساڈے واسطے کہ اللہ پاک انشاءاللہ سنے گا۔ کسے بھین بھائی دی دعا منظور ہو جاوے گی تے سانوں اللہ پاک اپنا ٹکانا دیوے گا تے سانوں اپنے خزانے چ دیوے گا روزی انشاءاللہ۔ جی، انشاءاللہ اللہ پاک دیوے گا، آمین۔ باقی میں اپنے بھین بھائیاں نال اک گل شیئر کرنی چاہنا، لیکن دل تاں نہیں سی کردا۔ کیونکہ جیہدے نال وی ایہہ گل جدوں وی کری دی اے نا، تے کوئی میرے بھین بھائی اوہدا غلط مطلب کڈھ لیندے نیں۔ ٹھیک اے، ساڈے نال اج توں جس دن دا مثلاً اوہ سسٹر نے ویڈیو پائی اے نا ساڈی، ٹھیک اے، میں تاں اپنی صفائی بیان کر دتی، لیکن اوہ سچ آہندے نیں سیانے کہ جد اس آکھیا نا جیہدی اوہ سیانیاں دا اکھان بنیا کہ جس کی لاٹھی اس کی بھینس۔ گل ایہہ اے کہ جیہدے کول پیسہ اے، اوہدے سارے رشتے دار تے بھین بھرا۔ جیہڑا وچارا ماڑا اے، اوہدا کوئی وی نہیں، بھاویں اوہ سچا کرلائی جاوے، روئی جاوے، اوہدی انہاں ایہہ ای گل سننی اے جی، ایہہ تاں جھوٹا ای جھوٹا، جھوٹا ای جھوٹا۔ ٹھیک اے، کچھ میرے بھین بھائیاں نوں غلط فہمی ہو گئی سی، ہو گئی اے، کیونکہ اوہ ساڈے نال کچھ ناراض ہو گئے نیں۔ ٹھیک اے، لیکن بھائی جان، ساڈی گل حقیقت اللہ جاندا اے یا اسی جاننے آں۔ ٹھیک اے، ایتھے ایہہ ملک اس طرح دا ہو گیا، اس ملک دا ایہہ حساب بن گیا۔ ایتھے اک تگڑا اے نا، جیہدے کول پیسہ، مال و جان تے چنگے والا، مثلاً اوہدے کول ہتھ پیندے نیں، ٹھیک اے، کوئی بندہ وی قتل کر دیندا نا بندہ۔ چیک کرو جی۔ باقی ویڈیو دے نال نال رہیو تے ویڈیو چنگی لگے تے لائک شیئر ضرور کر دتا کرو۔ تے میں فیر وی معذرت کراں گا اپنے بھین بھراواں اگے کہ بھائی ہو سکدا اے اسی بھائی غلط ہوئیے، ٹھیک اے۔ تے معذرت جتنے میرے بھین بھائی ویکھن والے انہاں واسطے اسی معذرت کرنے آں کہ بھائی ہو سکدا اے سانوں ای غلط فہمی ہو جائے۔ بچے سویرے سویرے ای کھیلن آ گئے نیں جی۔ السلام علیکم میرے انکل آنٹی، کیا حال چال؟ ہاں جی۔ اور رمشا؟ السلام علیکم میرے انکل آنٹی، کیا حال چال؟ ہاں جی، توں کی کرنی اے بھائی؟ بھین کہہ رہی سی کہ تسی ولاگ جیہڑا نا 10 توں 12 منٹ دا پایا کرو۔ ٹھیک اے باجی، میں انشاءاللہ 10 توں 12 تے 15 توں اتے جیہڑا نا ساڈا ولاگ نہیں جائے گا انشاءاللہ ضرور۔ اتنا ای گل اے۔ تے بہت مہربانی میری اس بھین دی، ایہہ رائے دین دی، بہت مہربانی، شکریہ۔ اللہ پاک تینوں تندرستی دیوے اس میری بھین نوں، تے اللہ پاک کاروبار تے مال و جان وچ برکت عطا فرمائے۔ صاحبہ روٹی پکا رہی اے جی۔ تے آہ تھلے اٹاں کیوں جوڑیاں نیں؟ اٹاں جوڑیاں، تھلے کلر بڑا سی تاں واسطے۔ اچھا۔ آٹے تھلے وی رکھ دتیاں۔ اچھا۔ تے آہ آٹے تھلے رکھ دتیاں۔ فیر تھلے میں لگدا نہ رہوے کلر۔ صحیح ہو گیا۔ ہاں جی۔